السلام علیکم، میں ہاں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اج مصطفیٰ قریشی دیاں دو فلماں لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں۔ اک فلم ہے تیرا وی جواب نہیں تے دوجی فلم ہے دو طوفان۔ مصطفیٰ قریشی تے سدیر دی بڑی ہی زبردست فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں۔ اس فلم دا ناں ہے دو طوفان۔ 2 مئی 1980 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم دو طوفان۔ فلم دے اداکار ہن مصطفیٰ قریشی، سدیر، آسیہ، عشرت چوہدری، ننھا، الیاس کشمیری، ادیب۔ ایہدے ہدایتکار ہن رحمت علی، ایہدے فلم ساز ہن چوہدری نیاز احمد تے ایہدا میوزک دتا ہے وجاہت عطرے نے۔ اور اس فلم دے تن چار گانے بڑے مشہور ہیں، جیہڑے کہ ایہہ ہن۔ سن وے ڈھولن جانی، میں تیری آں دیوانی۔ کچھ گانے آسیہ تے فلم بند کیتے گئے ہن اور کچھ عشرت چوہدری تے۔ مصطفیٰ قریشی دی بڑی ہی زبردست فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں تے اس فلم دا ناں ہے تیرا وی جواب نہیں۔ 18 فروری 1977 بروز جمعہ ریلیز ہون والی اک بلیک اینڈ وائٹ پنجابی فلم تیرا وی جواب نہیں۔ اور میں تہانوں دسدا جاواں کہ ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں ہے۔ اس فلم دے اداکار ہن مصطفیٰ قریشی، آسیہ، نجمہ محبوب، نیلوفر، چنگیزی، خالد سلیم موٹا، عمران راہی، جہانگیر مغل، شہزاد، راجہ ریاض، رفیق ٹنگو تے مجید ظریف۔ ہدایات رفیق حیدر، فلم ساز مبشر حسن ہاشمی، ماسٹر یوسف تے محمد بشیر۔ اس فلم دی کہانی نوں لکھیا ہے اشفاق سیاہ پوش نے، ایہدا میوزک دتا ہے سلامت خان نے۔ ایہدے شاعر ہن اشفاق سیاہ پوش، گلوکار نور جہان، ناہید اختر، افشاں، روبینہ بدر تے غلام عباس۔ اس فلم دے کیمرہ مین ہن مطیع الرحمن۔ اس فلم دے اٹھ گانے سن، چار گانے نور جہان دی آواز وچ، دو گانے افشاں دی آواز وچ، اک گانا ناہید اختر دی آواز وچ تے اک گانا غلام عباس دی آواز وچ۔ بانہہ پھڑ کے اج مروڑ دے افشاں دی آواز وچ، دل کڈھ کے لے گیا بانہہ پھڑ کے نور جہان دی آواز وچ، اے باؤ او باؤ نور جہان دی آواز وچ، سن کھڑاک میرے دل دا افشاں دی آواز وچ، میرا سامنے گلی دے وچ گھر وے ناہید اختر دی آواز وچ، سنگ ہوا دے ٹھمک ٹھمک مت چل غلام عباس دی آواز وچ۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔